سیدہ عزرہ بخاری کو کہ وہاں میں سٹیج تھے اپنا مقالہ پیش کریں. بسم اللہ الرحمن الرحیم. نبی دی آل تے سونے نبی تو نسبت ہے, نبی دی آل تے سونے نبی تو نسبت ہے, مکو ہے ناز جو سلے علا تو نسبت ہے. میرے خدا نے میں کو صبر اینے نہیں بخشا, میرے خدا نے میں کو صبر اینے نہیں بخشا, اکو خبر ہے میں کو کر بلا تو نسبت ہے. دنیا دی کہنی زبان دا دار و مدار ان دا ادبی خزانہ ہوندا ہے, جڑا نہ صرف ان دی تاریخ تے ارتقا دا گواہ ہوندا ہے بلکہ ان دی بقا دا ضامن بھی ہوندا ہے. بالکل اسی طرح سرائکی زبان دا ادب بھی موجود ہے تے این زبان دا بہت قیمتی خزانہ ہے تے سرمایہ ہے جے کو کئی حصہ ای تقسیم کیتا ون سکدا ہے. وڈی تقسیم تا نثری ادب تے منظوم ادب دی ہے پئی, بس جے کر صرف نظم کو کیتا ونے تا اون دے وچ دینی تے مذہبی ادب بھی بہت زیادہ ہے. اگر صرف دینی ادب دے وچ دیکھوں تا واقعی کربلا دے اوتے اتنا کچھ تخلیق کیا ہے جو ایندا احاطہ کرن مشکل ہی نہیں ناممکن ہی ہے. محققین دا خیال ہے جو سرائکی مرثیے دی تاریخ اردو مرثیے کول بھی پرانی ہے, بلکہ اکثر دا خیال تا اے ہے جو مرثیے دی ابتدا ہے او ملتان کو تھئی ہے تے سرائکی زبان ہی تھئی ہے تے بعد وچ دہلی تے لکھنؤ تک ابڑی ہے تے اتھاں اردو مرثیے دی ابتدا تھئی ہے. لیکن سرائکی زبان دا رسم الخط نہ ہون تے سرکاری سرپرستی تو محرومی دی وجہ کول سرائکی گو جڑے شعرا ہن اپنی شاعری کو لکھت دے ذریعے محفوظ نہ کر سکے تے ایندی وجہ کول ایک بہت قیمتی خزانہ ضائع کی گیا ہے. ڈاکٹر سید سجاد حیدر لکھتے ہیں جڑا امام حسین دے صاحبزادے امام زین العابدین دمشق وچ گئے تا انہاں دی ہی گھر علی جنہاں دا تعلق سندھ دے نال ہا, اون خاتون نے اپنی مادری زبان قدیم سرائکی دے وچ ایک مرثیہ لکھ کے امام زین العابدین دی خدمت وچ پیش کیتا ہے. امام زین العابدین نے مرثیہ سن کے دعا فرمائی ہے, اللہ کرے سی تیری این زبان وچ قیامت تک ذکر حسین تھیندا رہسی. امام زین العابدین دی این دعا دی تاثیر ہے جو سرائکی دے بغیر امام حسین دا ذکر تے واقعہ کربلا نامکمل سمجھا ویندا ہے. تے سرائکی مرثیہ واقعہ کربلا کو پھیلاون دا ایک اہم ذریعہ منا ویندا ہے. سرائکی محروم مظلوم تے دکھے لوگاں دی زبان ہے, این وجہ کول مظلومیت دا واقعہ ایندی پہچان بن گیا ہے. سرائکی لکھن والا شاید ہی کوئی شاعر ایسا ہوئے جے اپنی شاعری وچ واقعہ کربلا دا ذکر نہ کیتا ہوئے. کے پی کے وچ درس میر خان سرائکی علاقہ تے سرائکی وسیب دا حصہ ہے. اتھاں وی سرائکی مرثیہ ڈوڑا سلام تے نوحہ اپنی پوری آب و تاب دے نال لکھیندا رہی ہے تے لکھیندا ویندا پی ہے. این علاقے وچ مرثیہ گوئی دی پہلی شہادت میاں محمد بخش تے سید زمان شیرازی دے حوالے نال ملدی ہے. بعد وچ این روایت کو جعفر حسین رایت تے صادق حسین جرت نے اپو تے ٹورا. 2013 وچ انہاں دے کلام تے مبنی کتاب فانوس رایت دے ناں نال شائع کی چکی ہے. اردو مرثیہ کو جڑی شہرت میر انیس تے میر دبیر دے زمانے وچ حاصل تھئی ہے او سرائکی مرثیہ کو اون شان و شوکت تے عروج 12ویں صدی ہجری تو گھن کے 14ویں صدی ہجری تائیں حاصل ریا تے اے سرائکی مرثیہ دا سنہری دور آکھا ون سکتا ہے. سرائکی مرثیہ دی تحقیق دے نال دے حوالے نال خلش پیر اصحابی دا نام ایک معتبر حوالہ سمجھا ویندا ہے جنہاں نے سرائکی مرثیہ گوئی دے 400 سال تے سرائکی مرثیہ گوئی تے 500 سال جیاں کتاباں لکھ کے مرثیہ گوئی دی تاریخ کو محفوظ کرن دی لازوال کوشش کیتی ہے. سرائکی ادب تے واقعہ کربلا دا بہت گہرا اثر ہے.
ते मेरा ख्याल है कि जेकर सराइकी अदब विचू वाकई करबला को कट दीदा वने ता सराइकी अदब दे दामन विच पिछू कुछ नहीं बचदा। बहुत शुक्रिया।